اے بھابی سیرت النبی کانفرنس اور میں آکا بھابی اور تینو سیرت النبی کانفرنس تے بہت ہے لیکن اے تو نہیں پڑھیا کہ واحسن من کا لم ترکت تو ہے نہیں، یہ بھی سنانا لوگن بھابی سیرت النبی کانفرنس میں آکھا جی اسی کوئی نہیں مندے سیرت لیکن کوئی صورت دی بھی تے گل کرنا یار اے ویک اسی تے ساری رات بھی حضور دی ایک بے بناوٹ ادا پر ہزاروں درود بے تکلف ملاحت پہ لاکھوں سلام میں کہا بھابی ایو جا ایک شعر بنا کے لیا حضور دی سیرت واسطے بے بناوٹ ادا پر ہزاروں درود اوے مائی پگلی واسطے چادر بچھانا اے کوئی تکلف نہیں سی بے بناوٹ ادا پر ہزاروں درود بے تکلف ملاحت پہ لاکھوں سلام اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کی تھی تے سورت ویکھ گل کیوں جی کی تھی اوے انگریزاں دیاں غلامیاں کر کے اوے حضور دی سیرت تے سورت دی گل نہیں ہوندی اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی میں کہ تیری ادرک اے تیرا حضرت ہے تیری ادرک ہے اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارا کھڑے گولی انہیں ماری 2 باری سزائے موت انہیں سنی دس تیرے ڈیٹے کیوں درد اٹھیا سانو گل کرنا تینو درد کیڑا اٹھیا غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے اردو وچ دس تو کی بھونکیا تے جج کہن لگا میں تینوں 2 باری سزائے موت سنائی تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا شام تک مینوں پھانسی لگ جانی اے بھی گل دس دے میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلاماں دی گل کیتی وہ شعر سنو دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا وہ شعر کیویں حبشی زبان وچ اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے میں کہنا کچھ نہیں انہوں نے کہنا کچھ نہیں نہ محبت والی گل ہے یار تو کمال چنگا بھابی سانو بلا اسی سیرت بیان نہیں کرتے کمال ہاں جی سانو بلا تو چنگا یار ہے ساڈا لیکن اے کوئی گلاں اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا اے مینوں دیو بخاری شریف اے مینوں دیو جلدی اٹھ نہیں ساڈا یار ہے تو ایویں گلاں کرنا ہسنا نہیں بھائی ہسنا نہیں میں تانوں ہسان نہیں آیا جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے وہ قوم ہسن دے قابل نہیں وہ گٹر منہ پان دے قابل جس قوم دے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دیں ہسن تے گل میں نہیں کر رہا میں حقیقتاً گل کر رہا وہابی نو اسی یہ گل کرنے اوے ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے شیخ الہند سیمینار جائز ہوئے سیرت النبی کانفرنس جائز ہوئے تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے سانو کوئی دسو نا یہ جواب یار اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڑھے علماء بزرگ مشائخ پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے قبلہ قاری صاحب بیٹھے نے ساڑھے علماء بیٹھے چمکتے ہوئے چہرے تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں
شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی حسن تے حسین نواسے مل گئے، وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے۔ میں آکھا نہ ہوئے نہ بندے دے پتر بنو، حسن تے حسین دی قسمت چنگی حضور نانے مل گئے، سمجھ آئی بات؟ اور حضرت عمر دی قسمت چنگی حضور آقا مل گئے، بس بات ختم۔ جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا، بات گل ختم۔ انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ لو جی میں ایک گل کرن لگا، ساڑھے وہابی حضرات کہندے جی سانو بڑی حدیثاں آنیاں، اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہا ہوئے، ریکارڈ بھی ہو رہی ہونی، ظاہر ہے اے دا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث بخاری، اے دا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے اے 8 واری آئی کھڑی بخاری وچ، 8 واری، وہ تو وقت نہیں ہے۔ اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری آیات دا آخری دن پیر دا دن صدیق اکبر نماز پڑھا رہے، آخری حضور دا ظاہری آیات دا آخری دن صدیق اکبر نماز پڑھا رہے، پیچھے صحابہ کھڑے، کیڑے کیڑے؟ عمر کھڑے، عثمان کھڑے، شان صحابہ میں کہا ہے نہیں شان صحابہ، شان صحابہ میں کہا شان ملی کتوں دسو تے صحیح نظر۔ پڑھانے والے نماز کون ہیں جی؟ تے پڑھنے والے مسیتاں دے باہر لکھ دینا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، یہ مسجدیں اللہ کے لیے ہیں، غیر اللہ کو یہاں نہ پکارا جائے۔ غیر اللہ سے کیا مراد لیتے ہو؟ حضور کی ذات؟ حضور نو غیر اللہ کہندے ہو؟ اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی، سمجھ آوے تے داڑھی منڈے نو ہی آوے، اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے، یہ تے اپنی اپنی قسمت نکال لینا جناب۔ اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام، میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب۔ جی میں فلاں پارٹی سے تعلق ہے، میں نے کہا جو مرضی کر لے، وہابی تے ویسے فارغ ہیں نا، ایک کہندے اللہ ہمارے لیے کافی ہے، میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا۔ میں فتاوی رضویہ لے آیا نہیں، خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلی حضرت بریلوی نے۔ قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل، او میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان، اعلی حضرت بریلوی نے جڑی 17 ختم نبوت تے لکھیاں، پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتی۔ چیلنج ہے ساڈا، حاضر ہاں جس ویلے ویڈیو بن رہی یہ جی 17 لکھ کے لیاؤ، گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے، لیکن ساری کائنات کے سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کی تھی وہ دا مقابلہ پھٹے پاندے ہو۔ ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے۔ میں ذرا حضرت بلال دے شیر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے۔ حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی؟ سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے، ارا برا کنک کرا کرائی کری منت درا، یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا، حبشی زبان۔ یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے، ارا برا کنک کرا کرائی کری منت درا۔ اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے؟ اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل۔ حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں، وڈیاں گلاں ہون گیاں، کسے نو پیش نہیں کیتا جائے گا، تہاڈی برکت نہ تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوے، کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں، مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی۔ اور منگولیاں دا کتا جدوں لڑیا پادری نو سٹیج تے، امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی، وصب علیہ القلب، کتا اچھڑیا انہیں رسا توڑیا، فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری، انہیں کہا ہوش کر، بھاویں تھے مسلمان کوئی نہیں، اے ڈپٹی آج میری لگی تھے جناب۔ کیوں جی؟ تو سا حضور دے غلاموں میں تھے گل کرن لگا، خدا دی قسم ہے
जे क़यामत वाले दिन असां जदों हुजूर दी बारगाह विच पेश होना है, खलीलो नजी मसीहो सफी सभी से कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहां से कहां तुम्हारे लिए। जदों हुजूर दी बारगाह विच सारी उम्मत ने जाना है, तुसी ते मैं, जो मंगोलियां दा कुत्ता आ गया हुजूर दी बारगाह विच, तो उस कुत्ते ने अर्ज की थी हुजूर इन्हां दी सिफारिश करन लगे हो, मैं किस मदरसे पढ़िया सी, मैनू किने बचाया सी, मैनू किने पैसे दिते सन, मैं ते हड्डियां खांदा रहा, सारी जिंदगी गंद खांदा रहा, जदों तुहाडी नामूस दा मसला आया ते मैं उछल के पादरी नू पै गया, ऐ तुहाडे कलमा गो ए गाजी दा काम करना ते दरकिनार गाजी दी हमायत भी ना कर सके। कुत्ते जितने भी बंदे गैरत ना होवे ते 13 घंटे दी तकरीर करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी, होवे कुत्ता मंगोलियां दा। और इमाम कहते दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया, मैं असी भाभी कोई होवे, भाभियां नूं भी साडी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान दी अकल टिकाणे नहीं रहिंदी। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन, हाजरीन चो कुछ लोगों ने कहा यार कुत्ता तेनू तां तो नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बु अजीजुन नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है, बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया हो मैनू पै गया। उसने ये समझ ना आई भाई हजारा दे मजमे तेनू क्यों पै गया। कुत्ते जितनी भी गैरत ना होवे, कुत्ते जितनी भी ते बंदा कहे मैं आशिक रसूल हां मैनू 13 घंटे दी तकरीर आई हुई। और मंगोलिया दा कुत्ता जदों लड़िया पादरी नू स्टेज उत्ते इमाम इब्न हजर अस्कलानी जड़ा लिखिया कि पादरी ने हुजूर दी गुस्ताखी की थी, वसबा अलैहिल कल्बो, कुत्ता उछलिया उन्हें रस्सा तोड़िया, फखशमहु उन्हें स्टेज ते जाके पादरी दे मुंह ते चंड मारी, उन्हें कहा होश कर भावे थे मुसलमान कोई नहीं, ए ड्यूटी आज मेरी लगी है थे जनाब। क्यों जी तुसा हुजूर दे गुलामों में इथे गल करन लगा खुदा दी कसम है, जे क़यामत वाले दिन असां जदों हुजूर दी बारगाह विच पेश होना है, खलीलो नजी मसीहो सफी सभी से कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहां से कहां तुम्हारे लिए। जदों हुजूर दी बारगाह विच सारी उम्मत ने जाना है, तुसी ते मैं, जो मंगोलियां दा कुत्ता आ गया हुजूर दी बारगाह विच, तो उस कुत्ते ने अर्ज की थी हुजूर इन्हां दी सिफारिश करन लगे हो, मैं किस मदरसे पढ़िया सी, मैनू किने बचाया सी, मैनू किने पैसे दिते सन, मैं ते हड्डियां खांदा रहा, सारी जिंदगी गंद खांदा रहा, जदों तुहाडी नामूस दा मसला आया ते मैं उछल के पादरी नू पै गया, ऐ तुहाडे कलमा गो ए गाजी दा काम करना ते दरकिनार गाजी दी हमायत भी ना कर सके। कुत्ते जितने भी बंदे गैरत ना होवे ते 13 घंटे दी तकरीर करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी, होवे कुत्ता मंगोलियां दा। और इमाम कहते दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया, मैं असी भाभी कोई होवे, भाभियां नूं भी साडी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान दी अकल टिकाणे नहीं रहिंदी। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन, हाजरीन चो कुछ लोगों ने कहा यार कुत्ता तेनू तां तो नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बु अजीजुन नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है, बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया हो मैनू पै गया। उसने ये समझ ना आई भाई हजारा दे मजमे तेनू क्यों पै गया। इस तरह की मज़ीद वीडियोस के लिए YouTube पे हमारे चैनल बारहवीं मीडिया 92 सब्सक्राइब करना मत भूलें। मज़ीद अपडेट्स के लिए हमारा फेसबुक पेज बारहवीं मीडिया 92 और ट्विटर ID बारहवीं मीडिया 92 फॉलो करें। थैंक्स। बेबनावट अदा पर हजारों दुरूद,
بے تکلف ملاحت پہ لاکھوں سلام. میں کہا بھابی یہ جا ایک شیر بنا کے لیا حضور دی سیرت واسطے. بے بناوٹ ادا پر ہزاروں درود. اوے مائی پگلی واسطے چادر بچھانا یہ کوئی تکلف نہیں سی. بے بناوٹ ادا پر ہزاروں درود, بے تکلف ملاحت پہ لاکھوں سلام. اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کیتی تے صورت ویکھ گل کیوں جی کیتی. آئے انگریزاں دیاں غلامیاں کر کے آئے حضور دی سیرت تے صورت دی گل نہیں ہوندی. اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی. میں کہا تیری ادرک اے تیرا حضرت ہے, تیری ادرک ہے, اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی. تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی. دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی. سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے, ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارا کھڑے, گولی انہیں ماری 2 باری سزائے موت انہیں سنی. دس تیرے ڈیڈ چ کیوں درد اٹھیا؟ سانو گل کرنا تینوں درد کیڑا اٹھیا؟ غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا, جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے, اردو وچ دس تو کی بھونکیا. تے جج کہن لگا میں تینوں 2 باری سزائے موت سنائی. تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا. انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا شام تک مینوں پھانسی لگ جانی اے بھی گل دس. میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ. آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلاماں دی گل کیتی. وہ شعر سنو او دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا. وہ شعر کیوے حبشی زبان وچ اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے. میں کہنا کچھ نہیں انہوں نے, کہنا کچھ نہیں نہ محبت والی گل ہے یار. تو کمال چنگا بھابی سانو بلا اسی سیرت بیان نہیں کرنے. ہاں جی سانو بلا تو چنگا یار ہے ساڈا. لیکن اے کوئی گلاں اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا. اے مینوں دیو بخاری شریف اے مینوں دیو اٹھ نہیں ساڈا یار ہے تو ایویں گلاں کرنا. ہسنا نہیں بھائی ہسنا نہیں, میں تانوں ہسان نہیں آیا. جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے وہ قوم ہسن دے قابل نہیں, وہ گٹر وچ منہ پان دے قابل. جس قوم تے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے. جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دین. ہسن تے گل میں نہیں کر رہا, میں حقیقتاً گل کر رہا. وہابی نو اسی یہ گل کرنے اوے ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو. اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے, اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے, شیخ الہند سیمینار جائز ہوئے, سیرت النبی کانفرنس جائز ہوئے, تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے؟ سانو بھی دسو نا یہ جواب یار. اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڈے علماء بزرگ مشائخ, پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے, قبلہ قاری صاحب بیٹھے نے, ساڈے علماء بیٹھے چمکتے ہوئے چہرے. تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو. نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی. کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں. اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس. اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں. شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی حسن تے حسین نواسے مل گئے. وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے. میں آخا نہ ہوئے نہ بندے دے پتر بنو, حسن تے حسین دی قسمت چنگی حضور نانے مل گئے. سمجھ آئی بات؟ اور حضرت عمر دی قسمت چنگی حضور آقا مل گئے. بات ختم. جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا.
بس گل انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. لو جی میں ایک گل کرن لگا ساڑھے وابی حضرات کہندے جی سانو بڑی حدیثاں آندیاں اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہا ہوئے ریکارڈ بھی ہو رہی ہونی ظاہر ہے اے دا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث بخاری اے دا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے اے 8 واری آئی کھڑی بخاری وچ 8 واری او دا وقت نہیں ہے. اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری حیات دا آخری دن پیر دا دن صدیق اکبر نماز پڑھا رہے آخری حضور دا ظاہری حیات دا آخری دن صدیق اکبر نماز پڑھا رہے پیچھے صحابہ کھڑے کیڑے کیڑے عمر کھڑے عثمان کھڑے شان صحابہ میں کہا ہے نہیں شان صحابہ میں کہا شان ملی کتوں دسو تے صحیح نظر پڑھانے والے نماز کون ہیں جی تے پڑھنے والے مسیتاں دے باہر لکھ دینا وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا یہ مسجدیں اللہ کے لیے ہیں غیر اللہ کو یہاں نہ پکارا جائے. غیر اللہ سے کیا مراد لیتے ہو حضور کی ذات حضور نو غیر اللہ کہندے ہو اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی سمجھ آوے تے داڑھی منڈے نو بھی آوے اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے یہ تے اپنی اپنی قسمت نکال لینا جناب. اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب. جی میں فلاں پارٹی سے تعلق ہے میں نے کہا جو مرضی کر لے وہابی تے ویسے فارغ نا ایک کہندے اللہ ہمارے لیے کافی ہے. میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا. میں فتاوی رضویہ لے آیا نہیں خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلیٰ حضرت بریلوی نے. قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل او میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان اعلیٰ حضرت بریلوی نے جڑیاں 17 ختم نبوت تے لکھیاں پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتے. چیلنج ہے ساڈا حاضر ہاں جس ویلے ویڈیو بن رہی او جیاں 17 لکھ کے لیاؤ گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے لیکن ساری کائنات کے سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کیتی او دا مقابلہ پھٹے پاندے ہو. ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے. میں ذرا حضرت بلال دے شعر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے. حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے ارا برا کنک کرا کرائی کری منت درا. یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا حبشی زبان. یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے ارا برا کنک کرا کرائی کری منت درا. اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل. حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں وڈیاں گلاں ہون گیاں کسے نو پیش نہیں کیتا جائے گا تہاڈی برکت نہ تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوے کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی. او منگولیاں دا کتا جدوں لڑیا پادری نو سٹیج تے امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی وصب علیہ القلب کتا اچھڑیا انہیں رسا توڑیا فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری انہیں کہا ہوش کر بھاویں تھے مسلمان کوئی نہیں اے ڈپٹی آج میری لگی تھے جناب. کیوں جی تو ساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے. جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے تسی تے میں جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ
تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو؟ میں کس مدرسے پڑھیا سی؟ مینوں کنے بچایا سی؟ مینوں کنے پیسے دیتے سن؟ میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی، گند کھاندا رہا. جدوں تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا. اے تہاڈے کلمہ گو اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے. کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے، اس کا یہ مطلب نہیں. میں کہا کتا کیڑے مدرسے وچ پڑھیا سی؟ ہوے کتا منگولیاں دا. اور امام کہندے دوبارہ اس پادری نے جدو لوگوں نے انہوں نے کیا میں اسی وابی کوئی ہوئے وابیاں نو بھی ساڑی یہ دعوت ہے. میں کیا وابی گستاخی رسول جرم اتنا وڈا ہے خدا دیا بندیا کہ اس تو بعد انسان دی عقل ٹکانے نہیں راندی. اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعد من حضر ھذا بکلامک فی محمد، حاضرین جو کچھ لوگوں نے کیا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کی تھی. وہ کہنے لگا کلا بل ھذا الکلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربہ. وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینوں پہ گیا. اس نے یہ سمجھ نہ آئی بھائی ہزاراں دے مجمع تینوں کیوں پہ گیا؟ کتے جتنی بھی غیرت نہ ہوئے، کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی. اور منگولیاں دا کتا جدو لڑیا پادری نو سٹیج ہوتے امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی تے وصب علیہ القلب، کتا اچھڑیا انہیں رسا توڑیا، فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری. انہیں کہا ہوش کر بھاویں تھے مسلمان کوئی نہیں، اے ڈپٹی آج میری لگی تھے جناب. کیوں جی تساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے. جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے تسی تے میں جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو؟ میں کس مدرسے پڑھیا سی؟ مینوں کنے بچایا سی؟ مینوں کنے پیسے دیتے سن؟ میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی، گند کھاندا رہا. جدو تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا. اے تہاڈے کلمہ گو اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے. کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے، اس کا یہ مطلب نہیں. میں کہا کتا کیڑے مدرسے وچ پڑھیا سی؟ ہوے کتا منگولیاں دا. اور امام کہندے دوبارہ اس پادری نے جدو لوگوں نے انہوں نے کیا میں اسی وابی کوئی ہوئے وابیاں نو بھی ساڑی یہ دعوت ہے. میں کیا وابی گستاخی رسول جرم اتنا وڈا ہے خدا دیا بندیا کہ اس تو بعد انسان دی عقل ٹکانے نہیں راندی. اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعد من حضر ھذا بکلامک فی محمد، حاضرین جو کچھ لوگوں نے کیا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کی تھی. وہ کہنے لگا کلا بل ھذا الکلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربہ. وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینوں پہ گیا. اس نے یہ سمجھ نہ آئی بھائی ہزاراں دے مجمع تینوں کیوں پہ گیا. اس طرح کی مزید ویڈیوز کے لیے یوٹیوب پہ ہمارے چینل باروی میڈیا 92 سبسکرائب کرنا مت بھولیں. مزید اپڈیٹس کے لیے ہمارا فیس بک پیج باروی میڈیا 92 اور ٹویٹر آئی ڈی باروی میڈیا 92 فالو کریں. تھینکس. بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام. میں کہا ابھی یہ جو ایک شعر بنا کے لیا حضور دی سیرت واسطے. بے بناوٹ ادا پر ہزاروں درود، اوے مائی پگلی واسطے چادر بچھانا یہ کوئی تکلف نہیں سی. بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام.
اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کیتی تے صورت ویکھ گل کیوں جی کیتی. آئے انگریزاں دیاں غلامیاں کر کے آئے حضور دی سیرت تے صورت دی گل نہیں ہوندی. اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی. میں کہ تیری ادرک اے تیرا حضرت ہے تیری ادرک ہے اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی. دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی. سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارا کھڑے گولی انہیں ماری 2 باری سزائے موت انہیں سنی. دس تیرے ڈیڈ چ کیوں درد اٹھیا سانو گل کرنا تینوں درد کیڑا اٹھیا. غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے اردو وچ دس تو کی بھونکیا. تے جج کہن لگا میں تینوں 2 باری سزائے موت سنائی تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا. انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا شام تک مینوں پھانسی لگ جانی اے بھی گل دس. میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ. آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلامہ دی گل کی تھی. وہ شعر سنو او دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا. وہ شعر کیوے حبشی زبان وچ اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے. میں کہنا کچھ نہیں انہوں نے کہنا کچھ نہیں نہ محبت والی گل ہے یار تو کمال چنگا بھابی سانو بلا اسی سیرت بیان نہیں کرتے. ہاں جی سانو بلا تو چنگا یار ہے ساڈا. لیکن اے کوئی گلاں اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا. اے مینوں دیو بخاری شریف اے مینوں دیو جلد اٹھ نہیں ساڈا یار ہے تو ایویں گلا کرنا. ہسنا نہیں بھائی ہسنا نہیں میں تمہیں ہسان نہیں آیا. جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے وہ قوم ہسن دے قابل نہیں وہ گٹر وچ منہ پان دے قابل. جس قوم تے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے. جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دیں ہسن تے گل میں نہیں کر رہا میں حقیقتاً گل کر رہا. وہابی نو اسی یہ گل کرنے اوے ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو. اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے شیخ الہند سیمینار جائز ہوئے سیرت النبی کانفرنس جائز ہوئے تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے. سانو بھی دسو نا یہ جواب یار. اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڑے علماء بزرگ مشائخ پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے قبلہ قاری صاحب بیٹھے نے ساڑے علماء بیٹھے چمکتے ہوئے چہرے تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو. نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی. کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس. اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں. شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی حسن تے حسین نواسے مل گئے. وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے. میں آکھا نہ ہوئے نہ بندے دے پتر بنو حسن تے حسین دی قسمت چنگی حضور نانے مل گئے. سمجھ آئی بات. اور حضرت عمر دی قسمت چنگی حضور آقا مل گئے بس بات ختم. جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا بات گل ختم. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. لو جی میں ایک گل کرن لگا ساڑھے وہابی حضرات کہندے جی سانو بڑی حدیثاں آنیاں اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہا ہوئے
ریکارڈ بھی ہو رہی ہونی ظاہر ہے ایدا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث ہے بخاری ایدا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے یہ 8 واری آئی کھڑی بخاری وچ 8 واری وہ تو وقت نہیں ہے اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری آیات دا آخری دن پیر دا دن صدیق اکبر نماز پڑھا رہے آخری حضور دا ظاہری آیات دا آخری دن صدیق اکبر نماز پڑھا رہے پیچھے صحابہ کھڑے کیڑے کیڑے عمر کھڑے عثمان کھڑے شان صحابہ میں کہا ہے نہیں شان صحابہ میں کہا شان ملی کتوں دسو تے صحیح نظر پڑھانے والے نماز کون ہیں جی تے پڑھنے والے مسیطاں دے باہر لکھ دینا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا یہ مسجدیں اللہ کے لیے ہیں غیر اللہ کو یہاں نہ پکارا جائے غیر اللہ سے کیا مراد لیتے ہو حضور کی ذات حضور نو غیر اللہ کہندے ہو اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی سمجھ آوے تے داڑھی منڈے نو ہی آوے اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے یہ تے اپنی اپنی قسمت نہیں کر لینا جناب اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب جی میں فلاں پارٹی سے تعلق ہے میں نے کہا جو مرضی کر لے وہابی تے ویسے فارغ نا یہ کہندے اللہ ہمارے لیے کافی ہے میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا میں فتاوی رضویہ لے آیا نہیں خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلی حضرت بریلوی نے قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل او میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان اعلی حضرت بریلوی نے جڑیاں 17 ختم نبوت تے لکھیاں پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتی چیلنج ہے ساڈا حاضر ہیں جس ویلے ویڈیو بن رہی یہ جیاں 17 لکھ کے لے آؤ گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے لیکن ساری کائنات سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کی تھی وہ دا مقابلہ پھٹے پاندے ہو ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے میں ذرا حضرت بلال دے شیر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے ارا برا کنک کرا کرائی کری منت درا یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا حبشی زبان یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے ارا برا کنک کرا کرائی کری منت درا اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بکا یضرب المثل حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں وڈیاں گلاں ہون گیاں کسے نو پیش نہیں کیتا جائے گا تہاڈی برکت نہ تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوے کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی او منگولیاں دا کتا جدوں لڑیا پادری نو سٹیج تے امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی وصبا علیہ القلب کتا اچھڑیا انہیں رسا توڑیا فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری انہیں کہا ہوش کر بھاویں تھے مسلمان کوئی نہیں اے ڈپٹی آج میری لگی تھے جناب کیوں جی تو ساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے تسی تے میں جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو میں کس مدرسے پڑھیا سی مینوں کنے بچایا سی مینوں کنے پیسے دیتے سن میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی گند کھاندا رہا جدوں تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا اے تہاڈے کلمہ گو
ਇਹ ਗਾਜ਼ੀ ਦਾ ਕੰਮ ਕਰਨਾ ਤੇ ਦਰਕਿਨਾਰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਹਮਾਇਤ ਵੀ ਨਾ ਕਰ ਸਕੇ। ਕੁੱਤੇ ਜਿਤਨੀ ਵੀ ਬੰਦੇ 'ਚ ਗੈਰਤ ਨਾ ਹੋਵੇ ਤੇ 13 घंटे ਦੀ ਤਕਰੀਰ करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी होवे कुत्ता मंगोलिया का। और इमाम कहते हैं दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया मैं असी भाभी कोई होवे भाभिया भी साड़ी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान की अकल टिकाने नहीं रही। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन हाजरी ने जो कुछ लोगों ने क्या यार कुत्ता तेन तो नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बो अजीज नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया वो मैनू पै गया। उसने ये समझ ना आई भाई हजारा के मजमे तेनू क्यों पै गया। कुत्ते जितनी भी गैरत ना होवे कुत्ते जितनी भी ते बंदा कहे मैं आशिक रसूल हाँ मैनू 13 घंटे की तकरीर आई हुई। और मंगोलिया का कुत्ता जो लड़िया पादरी नू स्टेज उत्ते इमाम इब्न हजर अस्कलानी जड़ा लिखिया कि पादरी ने हुजूर की गुस्ताखी की थी ते वसबा अलैहिल कल्बो कुत्ता उछलिया उन्हें रस्सा तोड़िया फखशमहु उन्हें स्टेज ते जाके पादरी के मुंह ते चंड मारी। उन्हें कहा होश कर भावे थे मुसलमान कोई नहीं ये ड्यूटी आज मेरी लगी है थे जनाब। क्यों जी तुसा हुजूर के गुलामों में इथे गल करन लगा खुदा दी कसम है जे क्यामत वाले दिन असा जदों हुजूर की बारगाह विच पेश होना खलीलो नजी मसीहो सफी सभी से कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहां से कहां तुम्हारे लिए। जदों हुजूर की बारगाह विच सारी उम्मत ने जाना है तुसी ते मैं जो मंगोलिया का कुत्ता आ गया हुजूर की बारगाह विच तो उस कुत्ते ने अर्ज की थी हुजूर इन्हां दी सिफारिश करन लगे हो मैं किस मदरसे पढ़िया सी मैनू किने बचाया सी मैनू किने पैसे दिते सन मैं ते हड्डियां खांदा रहा सारी जिंदगी गंद खांदा रहा। जदों तुहाडी नामूस का मसला आया तो मैं उछल के पादरी नू पै गया ऐ तुहाडे कलमा गो ए गाजी दा काम करना ते दरकिनार गाजी दी हमायत भी ना कर सके। कुत्ते जितनी भी बंदे गैरत ना होवे ते 13 घंटे की तकरीर करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी होवे कुत्ता मंगोलिया का। और इमाम कहते हैं दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया मैं असी भाभी कोई होवे भाभिया भी साड़ी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान की अकल टिकाने नहीं रही। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन हाजरी ने जो कुछ लोगों ने क्या यार कुत्ता तेन तो नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बो अजीज नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया वो मैनू पै गया। उसने ये समझ ना आई भाई हजारा के मजमे तेनू क्यों पै गया। इस तरह की मजीद वीडियोस के लिए YouTube पे हमारे चैनल बारहवीं मीडिया 92 सब्सक्राइब करना मत भूलें। मजीद अपडेट्स के लिए हमारा फेसबुक पेज बारहवीं मीडिया 92 और ट्विटर आईडी बारहवीं मीडिया 92 फॉलो करें। थैंक्स। बेबनावट अदा पर हजारों दुरूद बेतकल्लुफ मलाहत पे लाखों सलाम। मैं कहा अभी यो जो एक शेर बना के लिया हुजूर दी सीरत वास्ते बेबनावट अदा पर हजारों दुरूद और माई पगली वास्ते चादर बिछाना ये कोई तकल्लुफ नहीं सी। बेबनावट अदा पर हजारों दुरूद बेतकल्लुफ मलाहत पे लाखों सलाम। ऐ तू सीरत वेख इमाम अहमद रजा क्यों जी गल की थी ते सूरत वेख गल क्यों जी की थी। आए अंग्रेजां दियां गुलामियां करके आए हुजूर दी सीरत ते सूरत दी गल नहीं होंदी। आ उत्थे बैठ के कैनेडा विच मुजद्दिद एक उठिया ओदे मनन वाले है जी हमारे हजरत के खिलाफ बात कर दी। मैं कहा तेरी अदरक ये तेरा हजरत है तेरी अदरक है
اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارہ کھڑے گولی انہیں ماری 2 باری سزائے موت انہیں سنی دس تیرے ڈیڈ چ کیوں درد اٹھیا سانو گل کرنا تینوں درد کیڑا اٹھیا غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے اردو وچ دس تو کی بھونکیا تے جج کہن لگا میں تینوں 2 باری سزائے موت سنائی تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا شام تک مینوں پھانسی لگ جانی اے بھی گل دس دے میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلامہ دی گل کی تھی وہ شعر سنو دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا وہ شعر کیوے حبشی زبان وچ اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے میں کہنا کچھ نہیں انہوں نے کہنا کچھ نہیں نہ محبت والی گل ہے یار تو کمال چنگا بھابی سانو بلا اسی سیرت بیان نہیں کرتے کمال ہاں جی سانو بلا تو چنگا یار ہے ساڈا لیکن اے کوئی گلاں اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا اے مینوں دیو بخاری شریف اے مینوں دیو جلدی اٹھ نہیں ساڈا یار ہے تو ایویں گلاں کرنا ہسنا نہیں بھائی ہسنا نہیں میں تانوں ہسان نہیں آیا جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے وہ قوم ہسن دے قابل نہیں وہ گٹر منہ پان دے قابل جس قوم تے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دیں ہسن تے گل میں نہیں کر رہا میں حقیقتاً گل کر رہا وہابی نو اسی یہ گل کرنے اوے ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے شیخ الہند سیمینار جائز ہوئے سیرت النبی کانفرنس جائز ہوئے تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے سانو کوئی دسو نا یہ جواب یار اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڑے علماء بزرگ مشائخ پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے قبلہ قاری صاحب بیٹھے نے ساڑے علماء بیٹھے چمکتے ہوئے چہرے تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی حسن تے حسین نواسے مل گئے وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے میں آکھا نہ ہوئے نہ بندے دے پتر بنو حسن تے حسین دی قسمت چنگی حضور نانے مل گئے سمجھ آئی بات اور حضرت عمر دی قسمت چنگی حضور آقا مل گئے بس بات ختم جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا بات گل ختم انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا لو جی میں ایک گل کرن لگا ساڑھے وابی حضرات کہندے جی اسانو بڑی حدیثاں آنیاں اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہا ہوئے ریکارڈ بھی ہو رہی ہونی ظاہر ہے اے دا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث بخاری اے دا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے اے 8 واری آئی کھڑی بخاری وچ 8 واری او دا وقت نہیں ہے اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری آیات دا آخری دن پیر دا دن
صدیق اکبر نماز پڑھا رہے, آخری حضور دا ظاہری حیات دا آخری دن, صدیق اکبر نماز پڑھا رہے, پیچھے صحابہ کھڑے, کیڑے کیڑے, عمر کھڑے, عثمان کھڑے. شان صحابہ میں کہا ہے نہیں, شان صحابہ میں کہا شان ملی کتوں, دسو تے صحیح نظر. پڑھانے والے نماز کون ہیں جی, تے پڑھنے والے مسیتاں دے باہر لکھ دینا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. یہ مسجدیں اللہ کے لیے ہیں, غیر اللہ کو یہاں نہ پکارا جائے. غیر اللہ سے کیا مراد لیتے ہو, حضور کی ذات؟ حضور نو غیر اللہ کہندے ہو؟ اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی, سمجھ آوے تے داڑھی منڈے نو ہی آوے, اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے. یہ تے اپنی اپنی قسمت نہیں کر لینا جناب. اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام, میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب. جی میں فلاں پارٹی سے تعلق ہے, میں نے کہا جو مرضی کر لے, وہابی تے ویسے فارغ ہیں نا, ایک کہندے اللہ ہمارے لیے کافی ہے. میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا. میں فتاوی رضویہ لے آیا نہیں, خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلی حضرت بریلوی نے. قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل, اور میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان, اعلی حضرت بریلوی نے جڑی 17 ختم نبوت تے لکھیاں, پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتی. چیلنج ہے ساڈا. حاضر ہاں جس ویلے ویڈیو بن رہی یہ جی 17 لکھ کے لیاؤ, گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے, لیکن ساری کائنات کے سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کیتی وہ دا مقابلہ پھٹے پاندے ہو. ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے. میں ذرا حضرت بلال دے شعر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے. حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی, سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے, ارا برا کنک کرا کرائی کری منت درا. یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا, حبشی زبان. یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے, ارا برا کنک کرا کرائی کری منت درا. اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے, اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل. حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں, وڈیاں گلاں ہون گیاں, کسے نو پیش نہیں کیتا جائے گا. تہاڈی برکت نہ تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوے, کتے جتنی بھی, تے بندہ کہے میں عاشق رسول ہاں, مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی. اور منگولیاں دا کتا جدوں لڑیا پادری نو سٹیج تے, امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی, وصب علیہ القلب, کتا اچھڑیا انہیں رسا توڑیا, فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری, انہیں کہا ہوش کر, بھاویں تھے مسلمان کوئی نہیں, اے ڈپٹی آج میری لگی تھے جناب. کیوں جی تساں حضور دے غلاموں, میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے, جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے, خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے. جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے, تسی تے میں, جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ, تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو, میں کس مدرسے پڑھیا سی, مینوں کنے بچایا سی, مینوں کنے پیسے دیتے سن, میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی, گند کھاندا رہا. جدوں تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا, اے تہاڈے کلمہ گو, اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے. کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے, اس کا یہ مطلب نہیں. میں کہا کتا کیڑے مدرسے پڑھیا سی, ہوے کتا منگولیاں دا. اور امام کہندے دوبارہ اس پادری نے
ਜਦੋਂ ਲੋਕਾਂ ਨੇ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਮੈਂ ਅਸੀਂ ਭਾਬੀ ਕੋਈ ਹੋਵੇ, ਭਾਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਸਾਡੀ ਇਹ ਦਾਵਤ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਭਾਬੀ ਗੁਸਤਾਖੀ ਰਸੂਲ ਜੁਰਮ ਇਤਨਾ ਵੱਡਾ ਹੈ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦਿਆ ਕਿ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਨਸਾਨ ਦੀ ਅਕਲ ਟਿਕਾਣੇ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعض من حضر هذا بکلامک فی محمد، حاضرین چ کچھ لوگوں نے کہا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کیتی؟ وہ کہنے لگا کلا بل هذا القلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربه۔ وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا، اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینو پہ گیا۔ اس نے یہ سمجھنا آئی بھائی ہزارہ دے مجمع تینوں کیوں پہ گیا؟ کتے جتنی بھی غیرت نہ ہوئے، کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں مینو 13 گھنٹے دی تقریر آئی ہوئی۔ اور منگولیاں دا کتا جدو لڑیا پادری نو سٹیج ہوتے، امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی، وصبا علیہ القلب، کتا اچھڑیا انہیں رسا توڑیا، فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری، انہیں کہا ہوش کر بھاویں تھے مسلمان کوئی نہیں، اے ڈپٹی آج میری لگی ہے تھے جناب۔ کیوں جی تو ساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے، خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے۔ جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے، تسی تے میں، جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ، تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو؟ میں کس مدرسے پڑھیا سی؟ مینوں کنے بچایا سی؟ مینوں کنے پیسے دیتے سن؟ میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی، گند کھاندا رہا، جدو تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پہ گیا، اے تہاڈے کلمہ گو اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے۔ کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے، اس کا یہ مطلب نہیں۔ میں کہا کتا کیڑے مدرسے وچ پڑھیا سی؟ ہوے کتا منگولیاں دا۔ اور امام کہندے دوبارہ اس پادری نے جدو لوگوں نے انہوں نے کیا میں اسی وابی کوئی ہوئے، وابیاں نو بھی ساڈی یہ دعوت ہے۔ میں کیا وابی گستاخی رسول جرم اتنا وڈا ہے خدا دے بندیا کہ اس تو بعد انسان دی عقل ٹکانے نہیں رہندی۔ اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعض من حضر هذا بکلامک فی محمد، حاضرین چ کچھ لوگوں نے کہا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کیتی؟ وہ کہنے لگا کلا بل هذا القلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربه۔ وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا، اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینو پہ گیا۔ اس نے یہ سمجھنا آئی بھائی ہزارہ دے مجمع تینوں کیوں پہ گیا؟ اس طرح کی مزید ویڈیوز کے لیے یوٹیوب پہ ہمارے چینل باروی میڈیا 92 سبسکرائب کرنا مت بھولیں۔ مزید اپڈیٹس کے لیے ہمارا فیس بک پیج باروی میڈیا 92 اور ٹویٹر آئی ڈی باروی میڈیا 92 فالو کریں۔ تھینکس۔ بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام۔ میں کہا ابھی یہ جو ایک شعر بنا کے لیا حضور دی سیرت واسطے، بے بناوٹ ادا پر ہزاروں درود، اوے مائی پگلی واسطے چادر بچھانا یہ کوئی تکلف نہیں سی، بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام۔ اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کیتی تے صورت ویکھ گل کیوں جی کیتی؟ آئے انگریزاں دیاں غلامیاں کر کے آئے حضور دی سیرت تے صورت دی گل نہیں ہوندی۔ اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا، وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی۔ میں کہا تیری ادرک اے تیرا حضرت ہے، تیری ادرک ہے، اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے، اس ویلے تیری غیرت نہیں جاگی؟ تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی؟ دس ہوئے ماریا ممتاز قادری، 10ویں مہینے پتر جمیا، 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی، سامنے گورنر کھڑیا، وقت دا کانسٹیبل ہے، ظالمہ دی حکومت، پیچھے یہود و نصارا کھڑے،
گولی انہیں ماری, 2 باری سزائے موت انہیں سنی, 10 تیرے ڈیڈ چ کیوں درد اٹھیا؟ سانو گل کرنا, تینوں درد کیڑا اٹھیا؟ غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا, جس طرح قاری صاحب نے فرمایا, اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے, اردو وچ دس تو کی بھونکیا؟ تے جج کہن لگا میں تینوں 2 باری سزائے موت سنائی, تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا. انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا, شام تک مینوں پھانسی لگ جانی, اے بھی گل دس. میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام, تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ. آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلاماں دی گل کیتی. وہ شعر سنو, او دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا. وہ شعر کیوے حبشی زبان وچ, اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے. میں کہنا کچھ نہیں انہوں نے, کہنا کچھ نہیں, نہ محبت والی گل ہے یار, تو کمال چنگا بھابی سانو بلا, اسی سیرت بیان نہیں کرنے. ہاں جی سانو بلا, تو چنگا یار ہے ساڈا. لیکن اے کوئی گلاں, اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا. اے مینوں دیو بخاری شریف, اے مینوں دیو اٹھ, نہیں ساڈا یار ہے, تو ایویں گلاں کرنا. ہسنا نہیں بھائی, ہسنا نہیں, میں تانوں ہسان نہیں آیا. جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے, وہ قوم ہسن دے قابل نہیں, وہ گٹر وچ منہ پان دے قابل. جس قوم دے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے, جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دین. ہسن تے گل میں نہیں کر رہا, میں حقیقتاً گل کر رہا. وہابی نو اسی یہ گل کرنے, اوے ڈرو خدا سے, ہوش کرو, کچھ مکر و ریا سے کام نہ لو. اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے, اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے, شیخ الہند سیمینار جائز ہوئے, سیرت النبی کانفرنس جائز ہوئے, تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے؟ سانو بھی دسو نا یہ جواب یار. اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڑے علماء بزرگ مشائخ, پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے, قبلہ قاری صاحب بیٹھے نے, ساڑے علماء بیٹھے, چمکتے ہوئے چہرے. تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو, نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی. کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں, اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس. اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں. شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی, حسن تے حسین نواسے مل گئے. وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے. میں آکھا نہ ہوئے نہ بندے دے پتر بنو, حسن تے حسین دی قسمت چنگی, حضور نانے مل گئے. سمجھ آئی بات؟ اور حضرت عمر دی قسمت چنگی, حضور آقا مل گئے. بس بات ختم. جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا بات گل ختم. انہیں جانا انہیں مانا, نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. لو جی میں ایک گل کرن لگا, ساڑھے وہابی حضرات کہندے جی سانو بڑی حدیثاں آنیاں, اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہا ہوئے, ریکارڈ بھی ہو رہی ہونی ظاہر ہے, اے دا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث بخاری, اے دا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے اے 8 واری آئی کھڑی بخاری وچ, 8 واری. او دا وقت نہیں ہے. اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری حیات دا آخری دن پیر دا دن صدیق اکبر نماز پڑھا رہے, آخری حضور دا ظاہری حیات دا آخری دن صدیق اکبر نماز پڑھا رہے, پیچھے صحابہ کھڑے, کیڑے کیڑے, عمر کھڑے, عثمان کھڑے. شان صحابہ, شان صحابہ, میں کہا اے نہیں شان صحابہ, شان صحابہ, میں کہا شان ملی کتوں دسو تے صحیح نظر.
پڑھانے والے نماز کون ہیں جی؟ تے پڑھنے والے مسیتاں دے باہر لکھ دینا وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا، یہ مسجدیں اللہ کے لیے ہیں، غیر اللہ کو یہاں نہ پکارا جائے۔ غیر اللہ سے کیا مراد لیتے ہو؟ حضور کی ذات؟ اے حضور نو غیر اللہ کہندے ہو؟ اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی، سمجھ آوے تے داڑھی منڈے نو بھی آوے، اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے، یہ تے اپنی اپنی قسمت نکال لینا جناب۔ اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام، میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب۔ جی میں فلاں پارٹی سے تعلق ہے، میں نے کہا جو مرضی کر لے، وہابی تے ویسے فارغ نا، ایک کہندے اللہ ہمارے لیے کافی ہے، میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا۔ میں فتاوی رضویہ لے آیا نہیں، خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلیٰ حضرت بریلوی نے۔ قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل، او میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان، اعلیٰ حضرت بریلوی نے جڑیاں 17 ختم نبوت تے لکھیاں، پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتے۔ چیلنج ہے ساڈا، حاضر ہیں جس ویلے ویڈیو بن رہی یہ جیاں 17 لکھ کے لیاؤ، گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے، لیکن ساری کائنات کے سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کی تھی وہ دا مقابلہ پھٹے پاندے ہو۔ ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے۔ میں ذرا حضرت بلال دے شیر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے۔ حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی؟ سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے، ارا برا کنک کرا کرائی کری منت درا، یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا، حبشی زبان۔ یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے، ارا برا کنک کرا کرائی کری منت درا۔ اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے؟ اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بکا یضرب المثل۔ حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں، وڈیاں گلاں ہون گیاں، کسے نو پیش نہیں کیتا جائے گا تہاڈی برکت نہ، تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوئے، کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں، مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی۔ اور منگولیاں دا کتا جدو لڑیا پادری نو سٹیج ہوتے، امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی، وصب علیہ القلب، کتا اچھڑیا، انہیں رسا توڑیا، فخشمہ، انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری، انہیں کہا ہوش کر، بھاویں تھے مسلمان کوئی نہیں، اے ڈپٹی آج میری لگی تھے جناب۔ کیوں جی؟ تو ساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا، خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے، خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے۔ جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے، تسی تے میں، جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ، تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو؟ میں کس مدرسے پڑھیا سی؟ مینوں کنے بچایا سی؟ مینوں کنے پیسے دیتے سن؟ میں تے ہڈیاں کھاندا رہا، ساری زندگی گند کھاندا رہا، جدوں تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا، اے تہاڈے کلمہ گو، اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے۔ کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے، اس کا یہ مطلب نہیں۔ میں کہا کتا کیڑے مدرسے پڑھیا سی؟ ہوئے کتا منگولیاں دا۔ اور امام کہندے دوبارہ اس پادری نے جدو لوگوں نے انہوں نے کیا میں اسی وابی کوئی ہوئے وابیاں نو بھی ساڑی یہ دعوت ہے، میں کیا وابی گستاخی رسول جرم اتنا وڈا ہے خدا دیا بندیا کہ اس تو بعد انسان دی عقل ٹکانے نہیں راندی۔ اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعد من حضر ھذا بکلامک فی محمد، حاضرین جو کچھ لوگوں نے کیا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کی تھی؟
وہ کہنے لگا کلا بل ھذا الکلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربہ. وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا، اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینو پہ گیا. اس نے یہ سمجھ نہ آئی بھائی ہزارہ دے مجمع تینوں کیوں پہ گیا. کتے جتنی بھی غیرت نہ ہوئے، کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں مینو 13 گھنٹے دی تقریر آئی ہوئی. اور منگولیاں دا کتا جدو لڑیا پادری نو سٹیج ہوتے، امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی تے وصب علیہ القلب، کتا اچھڑیا انہیں رسا توڑیا، فخشمہ انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری. انہیں کہا ہوش کر بھاویں تھے مسلمان کوئی نہیں، اے ڈپٹی آج میری لگی تھے جناب. کیوں جی تساں حضور دے غلاموں میں تھے گل کرن لگا خدا دی قسم ہے جے قیامت والے دن اساں جدوں حضور دی بارگاہ وچ پیش ہونا ہے، خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے. جدوں حضور دی بارگاہ وچ ساری امت نے جانا ہے، تسی تے میں، جو منگولیاں دا کتا آ گیا حضور دی بارگاہ وچ تو اس کتے نے عرض کی تھی حضور انہاں دی سفارش کرن لگے ہو، میں کس مدرسے پڑھیا سی، مینوں کنے بچایا سی، مینوں کنے پیسے دیتے سن، میں تے ہڈیاں کھاندا رہا ساری زندگی گند کھاندا رہا. جدوں تہاڈی ناموس دا مسئلہ آیا تے میں اچھل کے پادری نو پے گیا، اے تہاڈے کلمہ گو اے غازی دا کام کرنا تے درکنار غازی دی حمایت بھی نہ کر سکے. کتے جتنی بھی بندے غیرت نہ ہوئے تے 13 گھنٹے دی تقریر کرے اور پھر کہے جناب کہ نہیں اس کا یہ مطلب نہیں ہے، اس کا یہ مطلب نہیں. میں کہا کتا کیڑے مدرسے پڑھیا سی ہوئے کتا منگولیاں دا. اور امام کہندے ہیں دوبارہ اس پادری نے جدو لوگوں نے انہوں نے کیا میں اسی وابی کوئی ہوئے وابیاں نو ہی ساڑی یہ دعوت ہے، میں کیا وابی گستاخی رسول جرم اتنا وڈا ہے خدا دے بندیا کہ اس تو بعد انسان دی عقل ٹکانے نہیں رہندی. اور جدو کتا لڑیا نا اس نو تے فقال بعد من حضر ھذا بکلامک فی محمد، حاضرین چ کچھ لوگوں نے کیا یار کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو رسول اللہ دے خلاف گل کی تھی. وہ کہنے لگا کلا بل ھذا الکلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربہ. وہ کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت مند تھا، اور اس نے جب دیکھا کہ میں جناب اس کی طرف ایسے اشارہ کر رہا ہوں تو کتا اچھڑیا وہ مینو پہ گیا. اس نے یہ سمجھ نہ آئی بھائی ہزارہ دے مجمع تینوں کیوں پہ گیا. اس طرح کی مزید ویڈیوز کے لیے یوٹیوب پہ ہمارے چینل باروی میڈیا 92 سبسکرائب کرنا مت بھولیں. مزید اپڈیٹس کے لیے ہمارا فیس بک پیج باروی میڈیا 92 اور ٹویٹر آئی ڈی باروی میڈیا 92 فالو کریں. تھینکس. بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام. میں کہا بھابی یہ جا ایک شعر بنا کے لیا حضور دی سیرت واسطے. بے بناوٹ ادا پر ہزاروں درود، اوے مائی پگلی واسطے چادر بچھانا یہ کوئی تکلف نہیں سی. بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام. اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کیتی تے صورت ویکھ گل کیوں جی کیتی. آئے انگریزاں دیاں غلامیاں کر کے آئے حضور دی سیرت تے صورت دی گل نہیں ہوندی. اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی. میں کہا تیری ادرک اے تیرا حضرت ہے، تیری ادرک ہے، اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی. تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی. دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی. سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے، ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارہ کھڑے، گولی انہیں ماری، 2 باری سزائے موت انہیں سنی. دس تیرے ڈیٹے کیوں درد اٹھیا؟ سانو گل کرنا تینوں درد کیڑا اٹھیا؟ غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا، جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں یہ سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے، اردو وچ دس تو کی بھونکیاں.
تے جج کہنے لگا میں تینوں 2 واری سزا اے بھابی سیرت النبی کانفرنس اور میں آکا بھابی اور تینوں سیرت النبی کانفرنس تے بہت ہے لیکن اے تو نہیں پڑھیا کہ واحسن من کا لم ترکت تو ہے نہیں یہ بھی تو سنانا لوگوں بھابی سیرت النبی کانفرنس میں آکھا جی اسی کوئی نہیں مندے سیرت لیکن کوئی صورت دی بھی تو گل کرنا یار اے ویک اسی یہ ساری رات بھی حضور دی ایک بے بناوٹ ادا پر ہزاروں درود بے تکلف ملاحت پہ لاکھوں سلام میں کہا بھابی یہ جا ایک شعر بنا کے لیا حضور دی سیرت واسطے بے بناوٹ ادا پر ہزاروں درود اوے مائی پگلی واسطے چادر بچھانا اے کوئی تکلف نہیں سی بے بناوٹ ادا پر ہزاروں درود بے تکلف ملاحت پہ لاکھوں سلام اے تو سیرت ویکھ امام احمد رضا کیوں جی گل کی تھی تے سورت ویکھ گل کیوں جی کی تھی آئے انگریزاں دیاں غلامیاں کر کے آئے حضور دی سیرت تے سورت دی گل نہیں ہوندی اتنے بہ کے کینیڈا وچ مجدد ایک اٹھیا وہ منن والے ہے جی ہمارے حضرت کے خلاف بات کر دی میں کہا تیری ادرک اے تیرا حضرت ہے تیری ادرک ہے اے ادرک تیری بکواس کرے غازی ممتاز نو قاتل کہے اس ویلے تیری غیرت نہیں جاگی تے اساں رسول اللہ دے غلام دی گل کیتی ممتاز قادری دی دس ہوئے ماریا ممتاز قادری 10ویں مہینے پتر جمیا 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دیتی سامنے گورنر کھڑیا وقت دا کانسٹیبل ہے ظالمہ دی حکومت پیچھے یہود و نصارا کھڑے گولی انہیں ماری 2 واری سزائے موت انہیں سنی دس تیرے ڈیٹے چ کیوں درد اٹھیا سانو گل کرنا تینوں درد کیڑا اٹھیا غازی ممتاز فیصلہ سن کے ہوا وچ اچھالے انج کر کے جج نو کہے اوئے ججا جس طرح قاری صاحب نے فرمایا اوئے ججا اے جڑی تو گل کیتی نا مینوں اے سمجھ کوئی نہیں آئی تو کی بکواس کیتا ہے اردو وچ دس تو کی بھونکیا تے جج کہنے لگا میں تینوں 2 واری سزائے موت سنائی تے غازی ممتاز وہ فیصلہ ہوا وچ اچھال دیتا انہیں کہا جا اے کمینیا مینوں یہ بھی دسی جا شام تک مینوں پھانسی لگ جانی اے بھی گل دس میں حضرت بلال دی قبر تے حاضر ہویا ملک شام تے سامنے دیوار ہوتے ایک شعر لکھیا حبشی زبان وچ آپ نے حضور دی نعت پڑھی تے غازی ممتاز تک آپ نے حضور دے غلاماں دی گل کیتی وہ شعر سنو او دا ترجمہ حضرت حسان نے عربی زبان وچ کیتا وہ شعر کیویں حبشی زبان وچ اے بھابی اپنی سٹیج ہوتے حضرت بلال والی نعت پڑھا دے میں کہنا کچھ نہیں انہوں نے کہنا کچھ نہیں نہ محبت والی گل ہے یار تو کمال چنگا بھابی سانو بلا اسی سیرت بیان نہیں کرتے ہاں جی سانو بلا تو چنگا یار ہے ساڈا لیکن اے کوئی گلاں اے علماء یہود دی طرح حضور دیاں شاناں چھپانیاں بیان کرو نا اے مینوں دیو بخاری شریف اے مینوں دیو جلدی اٹھ نہیں ساڈا یار ہے تو ایویں گلاں کرنا ہسنا نہیں بھائی ہسنا نہیں میں تانوں ہسان نہیں آیا جس قوم دی دھی 86 سال قید سن کے اندر بیٹھی ہوئے وہ قوم ہسن دے قابل نہیں وہ گٹر منہ پان دے قابل جس قوم دے 400 قرآن دے نسخے جل جان اور افغانستان جلن دے پاکستان والے نو پتہ ہی کوئی نہ ہوئے جس قوم دی کتاب نو اگلے گولیاں مار دیں ہسن تے گل میں نہیں کر رہا میں حقیقتاً گل کر رہا وہابی نو اسی یہ گل کرنے اوے ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو اوے دفاع پاکستان کانفرنس جائز ہوئے اسلام زندہ باد کانفرنس جائز ہوئے شیخ الہند سیمینار جائز ہوئے سیرت النبی کانفرنس جائز ہوئے تے مؤذن رسول کانفرنس کیوں نہ جائز ہوئے سانو بھی دسو نا یہ جواب یار اسی جناب ہے چمکتے ہوئے چہرے بیٹھے ساڑھے علماء بزرگ مشائخ پیر صاحب قبلہ شاہ جی بیٹھے قبلہ قاری صاحب بیٹھے نے ساڑھے علماء بیٹھے چمکتے ہوئے چہرے تساں بھی چمکتے ہوئے چہرے بیٹھے ہو نہ سٹیج ہوتے کسی نو پریشانی تے نہ مجمع وچ کسی نو پریشانی کیوں کہ اسی گندے ہاں ہی نہیں اساں جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا بس اسی شیعہ بھی نہیں تے وہابی بھی نہیں تے دیوبندی بھی نہیں
شیعہ کہتے ہیں حضور دی قسمت چنگی حسن تے حسین نواسے مل گئے. وہابی دیوبندی کہتے ہیں حضور دی قسمت چنگی کہ جناب عمر جائے خلیفے مل گئے. میں آکھا نہ ہوئے نہ بندے دے پتر بنو, حسن تے حسین دی قسمت چنگی حضور نانے مل گئے. سمجھ آئی بات؟ اور حضرت عمر دی قسمت چنگی حضور آقا مل گئے. بس بات ختم. جس نو بھی اسی منیا حضور دے واسطے نال منیا. بات گل ختم. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. لو جی میں ایک گل کرن لگا. ساڑھے وہابی حضرات کہندے جی سانو بڑی حدیثاں آنیاں, اے کوئی اس علاقے چ ہوئے بندہ میری حدیث سن رہے ہوئے, ریکارڈ بھی ہو رہی ہونی ظاہر ہے, اے دا جواب کوئی قیامت تک دے اس حدیث دا 136 صفحے تے حدیث بخاری, اے دا کوئی جواب قیامت تک دے تے 137 ہوتے جڑی حدیث ہے اے 8 واری آئی کھڑی بخاری وچ, 8 واری. او دا وقت نہیں ہے. اے حدیث پاک کے وے نبی علیہ السلام آخری ظاہری حیات دا آخری دن پیر دا دن صدیق اکبر نماز پڑھا رہے, آخری حضور دا ظاہری حیات دا آخری دن صدیق اکبر نماز پڑھا رہے, پیچھے صحابہ کھڑے, کیڑے کیڑے, عمر کھڑے, عثمان کھڑے. شان صحابہ, شان صحابہ. میں کہا ہے نہیں شان صحابہ, شان صحابہ. میں کہا شان ملی کتوں دسو تے صحیح نظر. پڑھانے والے نماز کون ہیں جی؟ تے پڑھنے والے مسیتاں دے باہر لکھ دینا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. یہ مسجدیں اللہ کے لیے ہیں, غیر اللہ کو یہاں نہ پکارا جائے. غیر اللہ سے کیا مراد لیتے ہو؟ حضور کی ذات. حضور نو غیر اللہ کہندے ہو. اے مسجد نبی شریف وچ نماز ہو رہی, سمجھ آوے تے داڑھی منڈے نو بھی آوے, اقبال نو بھی نہ آوے تے داڑھی والے نو نہ آوے. یہ تے اپنی اپنی قسمت نکال لینا جناب. اقبال کہندا شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام, میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب. جی میں فلاں پارٹی سے تعلق ہے, میں نے کہا جو مرضی کر لے. وہابی تے ویسے فارغ نا, ایک کہندے اللہ ہمارے لیے کافی ہے. میں کہا وہابی جی اللہ ہمارے لیے کافی ہے تو پھر قبر وچ کوئی سوال ہونا چاہیے نا. میں فتاوی رضویہ لے آیا نہیں, خدا دی قسم 3 صرف 17 لکھیاں اعلیٰ حضرت بریلوی نے. قاری صاحب چونکہ تہاڈا انہاں نال ہے اور ٹھیکیداراں نال گل, اور میں جناب نو دیاں گا قیامت تک وہابی دیوبندی شیعہ کٹھے ہو جان, اعلیٰ حضرت بریلوی نے جڑیاں 17 ختم نبوت تے لکھیاں, پوری دنیا کٹھی ہو جائے وہ 17 دا مقابلہ نہیں کر سکتے. چیلنج ہے ساڈا. حاضر ہیں جس ویلے ویڈیو بن رہی یہ جیاں 17 لکھ کے لیاؤ. گلاں کرنیاں ختم نبوتیاں اور بات ہے, لیکن ساری کائنات کے سامنے کھڑے ہو کے امام احمد رضا بریلوی نے جڑا ختم نبوت دی گل کی تھی وہ دا مقابلہ پھٹے پاندے ہو. ساڈے وڈے سانو کوئی یتیم کر کے نہیں گئے. میں ذرا حضرت بلال دے شیر نال ذرا ملاواں گل تاکہ وہ گل پوری ہو جائے. حضرت بلال دی قبر انور تے کی لکھیا جی سامنے دیوار تے بڑا مٹے ہویا شعر ہے, ارا برا کنک کرا کرائی کری منت درا. یہ حبشی زبان کا شعر ہے حضرت بلال کا, حبشی زبان. یہ حضور کی نعت جو انہوں نے پڑھی اس کا ایک مصرع ہے, ارا برا کنک کرا کرائی کری منت درا. اب اس کا عربی میں معنی کیا کیا حضرت حسان نے, اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بکا یضرب المثل. حضور قیامت تک جتنی وڈیاں گلاں ہون گیاں, وڈیاں گلاں ہون گیاں, کسے نو پیش نہیں کیتا جائے گا. تہاڈی برکت نہ تہاڈے کتے جتنی بھی غیرت نہ ہوے, کتے جتنی بھی تے بندہ کہے میں عاشق رسول ہاں, مینوں 13 گھنٹے دی تقریر آئی ہوئی. اور منگولیاں دا کتا جدوں لڑیا پادری نو سٹیج تے, امام ابن حجر اسقلانی جڑا لکھیا کہ پادری نے حضور دی گستاخی کی تھی, وصب علیہ القلب, کتا اچھڑیا انہیں رسا توڑیا, فخشمہ, انہیں سٹیج تے جا کے پادری دے منہ تے چنڈ ماری. انہیں کہا ہوش کر, بھاویں تھے مسلمان کوئی نہیں, اے ڈپٹی آج میری لگی تھے جناب. کیوں جی؟ تو سا حضور دے غلاموں میں تھے گل کرن لگا, خدا دی قسم ہے
जे क्यामत वाले दिन असां जदों हुजूर दी बारगाह विच पेश होना है, खलीलो नजी मसीहो सफी सभी से कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहां से कहां तुम्हारे लिए। जदों हुजूर दी बारगाह विच सारी उम्मत ने जाना है, तुसी ते मैं जो मंगोलियां दा कुत्ता आ गया हुजूर दी बारगाह विच, तो उस कुत्ते ने अर्ज की थी हुजूर इन्हां दी सिफारिश करन लगे हो, मैं किस मदरसे पढ़िया सी, मैनू किने बचाया सी, मैनू किने पैसे दिते सन, मैं ते हड्डियां खांदा रहा सारी जिंदगी, गंद खांदा रहा। जदों तुहाडी नामूस दा मसला आया ते मैं उछल के पादरी नू पै गया, ऐ तुहाडे कलमा गो ए गाजी दा काम करना ते दरकिनार गाजी दी हमायत भी न कर सके। कुत्ते जितनी भी बंदे गैरत ना होवे ते 13 घंटे दी तकरीर करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी, होवे कुत्ता मंगोलियां दा। और इमाम कहते हैं दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया मैं असी भाभी कोई होवे, भाभियां नू भी साडी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान दी अकल टिकाणे नहीं रहिंदी। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन, हाजरीन चो कुछ लोगों ने क्या यार कुत्ता तेन तां नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बो अजीजुन नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है, बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया वो मैनू पै गया। उसने ये समझ ना आई भाई हजारा दे मजमे तेनू क्यों पै गया। कुत्ते जितनी भी गैरत ना होवे, कुत्ते जितनी भी ते बंदा कहे मैं आशिक रसूल हां मैनू 13 घंटे दी तकरीर आई हुई। और मंगोलिया दा कुत्ता जदों लड़िया पादरी नू स्टेज उते इमाम इब्न हजर अस्कलानी जड़ा लिखिया कि पादरी ने हुजूर दी गुस्ताखी की थी ते वसबा अलैहिल कल्बो, कुत्ता उछलिया उन्हें रस्सा तोड़िया, फखशमहु उन्हें स्टेज ते जाके पादरी दे मुंह ते चंड मारी, उन्हें कहा होश कर भावे थे मुसलमान कोई नहीं, ए ड्यूटी आज मेरी लगी थे जनाब। क्यों जी तुसा हुजूर दे गुलामों में थे गल करन लगा खुदा दी कसम है जे क्यामत वाले दिन असां जदों हुजूर दी बारगाह विच पेश होना है, खलीलो नजी मसीहो सफी सभी से कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहां से कहां तुम्हारे लिए। जदों हुजूर दी बारगाह विच सारी उम्मत ने जाना है, तुसी ते मैं जो मंगोलियां दा कुत्ता आ गया हुजूर दी बारगाह विच, तो उस कुत्ते ने अर्ज की थी हुजूर इन्हां दी सिफारिश करन लगे हो, मैं किस मदरसे पढ़िया सी, मैनू किने बचाया सी, मैनू किने पैसे दिते सन, मैं ते हड्डियां खांदा रहा सारी जिंदगी, गंद खांदा रहा। जदों तुहाडी नामूस दा मसला आया ते मैं उछल के पादरी नू पै गया, ऐ तुहाडे कलमा गो ए गाजी दा काम करना ते दरकिनार गाजी दी हमायत भी न कर सके। कुत्ते जितनी भी बंदे गैरत ना होवे ते 13 घंटे दी तकरीर करे और फिर कहे जनाब के नहीं इसका ये मतलब नहीं है, इसका ये मतलब नहीं। मैं कहा कुत्ता केड़े मदरसे च पढ़िया सी, होवे कुत्ता मंगोलियां दा। और इमाम कहते हैं दोबारा उस पादरी ने जदों लोगों ने उन्होंने किया मैं असी भाभी कोई होवे, भाभियां नू भी साडी ये दावत है। मैं क्या भाभी गुस्ताखी रसूल जुर्म इतना वड्डा है खुदा दे बंदिया कि इस तो बाद इंसान दी अकल टिकाणे नहीं रहिंदी। और जदों कुत्ता लड़िया ना उसनों ते फकाल अबाद मन हदर हाजा बे कलाम कफी मुहम्मदिन, हाजरीन चो कुछ लोगों ने क्या यार कुत्ता तेन तां नहीं लड़िया कि तू रसूलुल्लाह के खिलाफ गल की थी। वो कहने लगा कल्ला बल हाजल कल्बो अजीजुन नफ्स रानी उशीरो बेयदी फजन्ना अन्नी उरीदु अन नदरिबहु। वो कहने लगा नहीं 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 ऐसी बात नहीं है, बल्कि ये कुत्ता बड़ा गैरतमंद था और इसने जब देखा कि मैं जनाब इसकी तरफ ऐसे इशारा कर रहा हूं तो कुत्ता उछलिया वो मैनू पै गया। उसने